اگر کہہ دی اولاد گم تھی گئی ہوئے رول گئی ہوئے کہ نہیں تا ماں پیو کو چاہیے کہ قرآن پاک دی اے ایت پڑھتے نا ایویں آسمان والے پاسے پھوک دیویں تے اللہ سیں کولو دعا کرن اللہ ساری اولاد کو ملا دے مہربانی کر انشاءاللہ یہ لے تساں ایت پڑھ سو اللہ سیں کولو دعا منگ سو یا تو تواڈی اولاد واپس آوے سی یا اوندا پتہ چل وے سی او قرآن پاک دی ایت کیڑی ہے میرے بھراوا میری بہنا ول اے تو سن لے تے یاد کر لے فرددناہ الی امہ کی تقر اعینها ولا تحزن ولتعلم ان وعد اللہ حق ولكن اکثرهم لا يعلمون۔ اگر کہہ دی اولاد گم دی گئی ہے تو اس عید کو بڑھ دے آسمان علی پاسے بھوک دے ہو اور اللہ رب العزت کو دعا کرو اللہ ساری اولاد کو ملا دے یا انہاں دا پتہ چل ونجے اور جلے تو عید پڑھ دے آسمان علی پاسے بھوکے سو اللہ سے کو دعا منگ سو انشاءاللہ توری اولاد یا واپس آوے سی یا اون دا پتہ چل وے سی۔